جناب بھائی محمد جنید صاحب، بھائی محمد یوسف صاحب، میں جناب دی نذر دوہڑا پئی صاحب۔ نکی نکی گل توں ٹنگ لینا، مینوں سمجھ کے ماں دا غریب۔ ساہ، مہربانی۔ ساہ نکی نکی گل توں ٹنگ لینا، مینوں سمجھ کے ماں دا غریب۔ ہاں بھئی، ساہ نکی نکی گل توں ٹنگ لینا ایں، او مینوں سمجھ کے ماں دا غریب اے۔ سانوں جیندیاں بالکل بھلنے نہیں تیرے دتے ہوئے دین حبیب۔ تے نااہل دی سنگت تے گھاٹیاں توں ودے ہسدن روز رقیب اے۔ بس مکدی گل اے ابر میاں، شالا ہووے نیک نصیب اے۔ مہربانی، بہت شکریہ، بڑی مہربانی، شکریہ۔ بھئی جداں لگدے ای لڑن تے تل جاون، وت لبھدی لکن دی جاہ نہیں۔ ہر ویلے روح نوں پیڑے رہنے، کدی آندے سکھ دے ساہ نہیں۔ تے اللہ دیوے اہل وفا لگدے۔ بسم اللہ۔ اے جی میرے واسطے اعزاز ہے۔ یقیناً میرے واسطے یقیناً اعزاز ہے۔ اللہ پاک بھائی زندگی دراز کرے، بھائی نوں ہور بخت لاوے۔ کہ جداں لگدا ای لڑن تے تل جاون، وت لبھدی لکن دی جاہ نہیں۔ ہر ویلے روح نوں پیڑے رہنے، کدی آندے سکھ دے ساہ نہیں۔ تے اللہ دیوے اہل وفا لگدے۔ بسم اللہ جی۔ اللہ دیوے اہل وفا لگدے، مڑ ہجر دی ککھ پرواہ نہیں۔ ازمایا ہے بر زمانے تے، گٹھ کردے قطعاً وفا نہیں۔ بھائی زلفاں دیاں کالیاں بدلاں چوں جداں مینہ ہن میار دے وسے۔ کئی رخ کملانے کلیاں کڈھ گئے، لگے بھنورے چمن دی چسے۔ تے سن گیت کوئل دے ساون وانگوں، کئی رنے تے کئی ہسے۔ لتھی برسات ابر اوپرے رنگ اچ پئی سپاں وانگوں ڈسے۔ کہ سجے کھوہ کھٹیاں کدی کم نہیں آندے، تس جدن وی زور چا گھتے۔ ادا کجھ نوں بندا اٹھ دے وانگوں، جداں غربت کھوڑ چا گھتے۔ تے ہن شاہ وی تخت توں ڈھہ ویندے، پھیری جدن وی بھور چا گھتے۔ او بن عاشق ابر مثالی ویندے ہن، جاتی عشق بھنبھور چا گھتے۔ آخری دوہڑا کہ سٹ لگیاں ایڈی پیڑ نہیں ہوندی، جیڈی ہوندی اے زخم ڈکھایاں۔ گھر پئی ہوئی شے دے وزن نوں ہوندے، پک لگدے سر تے چایاں۔ تے لئی ابر غریب نوں مالک وطنا اے۔ او کے لبھنا ای سجن ستایاں، جینوں رب نہ بارے جند جیوی، نو مردا زہر پوایاں۔ السلام۔